سجنو تے مترو، خیر نال وسو تے کھڑ کھڑ ہسو۔ تسیں ویکھ رہے ہو جی جاگ پنجابی چینل تے میں آں تہاڈا مزمان شبیر جی۔ اج میں تہاڈی سیوا دے وچ حاضر ہویا 1 مئی مزدور دیہاڑ دے سلسلے دے وچ۔ اج 1 مئی مزدور دیہاڑ ہے۔ اج دے دیہاڑ شکاگو دے مزدوراں نے 1886 دے وچ اپنے حقاں دے لئی اک خونی سنگھرش جیہڑا سی اوہ لڑیا سی، جس دے تت وچ اوہناں نے آؤن والے جیہڑے مزدور سن، جیہڑے محنت کش سن، اوہناں دے حق واسطے 8 گھنٹے دے جیہڑے اوقات سن، اوہ اوہناں نے متھے سن اور اوہناں دی ایہہ جیہڑی منگ سی، ایہہ منی گئی سی۔ اس دیہاڑ نے اک سبق دتا انساناں نوں کہ انسان جے چاہن تے اوہ اکٹھے ہو کے، اک مک ہو کے، اک جٹ ہو کے اپنے جیہڑے مسئلے نیں اوہ حل کر سکدے نیں۔ اوہ جیہڑے حاکم طبقہ ہے، اوس توں اپنے جیہڑے منگاں نیں اوہ منوا سکدے نیں، پر لوڑ ہے کہ اوہ اک جٹ ہون، اک مٹھ ہون تے اک وچاردھارا والے ہون۔ اک ایسی وچاردھارا جیہڑی کہ اوہناں دے لابھ وچ ہووے، اوہناں دے حق وچ ہووے۔ سو اوہناں نے ایہہ اپنا اک مٹھ ہو کے، اک جٹ ہو کے تے اور اپنے سینے تے گولیاں کھا کے، اپنیاں جاناں وار کے تے انساناں دے لئی اوہناں نے جیہڑا راہ وے اوہ سوکھلا کیتا۔ اوہ دنیا دے عظیم لوک نیں، اوہناں نوں سلام پیش کرن لئی جگت بھر دے وچ، جگت بھر دے انسان جیہڑے نیں اوہ 1 مئی دے دیہاڑے اوہناں دی سیوا دے وچ سرخ سلام پیش کردے نیں تے اسیں وی اج اوہناں دی سیوا دے وچ سرخ سلام پیش کرنے آں اور جگت بھر دے انساناں نوں اس گل ول پریرنے آں کہ جیہڑی اج انساناں دے جیہڑے مسئلے نیں، اج جیہڑے اوہناں دے حق نیں، اوہ اس سنگھرش توں سبق سکھن تے اک مٹھ ہون، اک جٹ ہون اور اک جٹ ہو کے جیہڑا ہے اوہ اگانہہ ودھن۔ اس سنگھرش نے اک ہور وی جیہڑا ہے اوہ سبق دتا ہے کہ انسان چھڑا ہے اپنے لئی نہیں جیوندا، بلکہ انسان اوہ ہے جیہڑا دوسرے لئی جیوندا ہے۔ انسان اپنے اج لئی ہی نہیں جیوندا، بلکہ انسان اپنے آؤن والے کل لئی وی جیوندا ہے اور ایہدے لئی اوہ تن من دھن جیہڑا ہے اوہ وارن لئی تیار ہو جاندا ہے۔ کیونکہ جیہڑے انسان تن من دھن نوں سمجھدے نیں، اوہ سمجھدے نیں کہ ایہہ سماج دی ہی دین ہے، لہٰذا اوہ اس نوں سماج دے سدھار لئی ہی جیہڑا نا اوہ ورتدے نیں اور سماج دی کایا پلٹ لئی ہی اس دی ورتوں کردے نیں۔ سو وارث شاہ وچار پرچار پریا، جاگ پنجابی چینل، جیوے پنجابی ادبی سنگت Canada, south Asian review Canada ایہہ سمجھدی ہے کہ جگت بھر دے انسان جیہڑے نیں اوہ اک مٹھ ہو کے اپنے جیہڑے مسئلے نیں اوہ حل کر سکدے نیں۔ اک ایسا طبقہ جیہدے کہ حق حقوق کھسے ہوئے نیں، اوہ اپنے حق حقوق نوں کسے تویتاں دے راہیں نہیں، کسے چیلیاں دے راہیں حاصل نہیں کر سکدا، کسے منتر دے ذریعے حل نہیں کر سکدا۔ اوہ کر سکدا ہے تے اپنے شعور دی بنیاد تے، اپنی عقل دی بنیاد تے، اپنی سائنس دی بنیاد دے اُتے یتن واہ کر کے ہی جیہڑا ہے اوہ اپنے مسئلے جیہڑے نیں اوہ حل کر سکدا ہے، اپنیاں زندگیاں نوں سوکھا بنا سکدا ہے۔ نہ چھڑا اپنیاں زندگیاں نوں سوکھا بنا سکدا ہے، بلکہ جیہڑے اوہدا آؤن والا بوجھ ہے، اوہدیاں حیاتیاں نوں وی جیہڑا نا اوہ سوکھلا کر سکدا ہے۔ اس سنیہڑے دے نال میں تہاڈے کول آگیا چاہنا واں کہ کل دا بھلا تے کل دی خیر۔